اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وبارک وسلم وصل علیہ۔ اللہم صل علی سیدنا مولانا محمد بقدر حسنہ و جمالہ۔ صلوا علیہ وآلہ۔ سجنو تے بیلیو، اج کل دا دور مہنگائی تے اک عجیب کمپسری دا دور ہے۔ متوسط طبقہ، مڈل کلاس تے لوئر مڈل کلاس، تے جیہڑا بہت ہی غریب ہے، اوہ پس کے رہ گیا ہے۔ عوام دی سفید پوشی دا بھرم پہلے تے کچھ قائم سی، لیکن ہن تے بالکل اوہ بھرم وی جاندا رہیا ہے۔ تے اج کل دے اس نفسا نفسی دے دور دے وچ، اج کل دے اس مادہ پرستی دے دور دے وچ کہ ہر بندے نوں آپو اپنی پئی ہوئی ہے۔ اگر اسی کسے دے نال دو مٹھے بول بول دئیے تسلی دے، تے ہو سکدا ہے کہ اوہ اپنی سٹرگل نوں دوبارہ فیر توں شروع کرے، مڈھوں شروع کر لوے کہ نہیں، میں اس حالات دے نال لڑنا ہے۔ کیونکہ کسے سیانے دا وی اکھان ہے کہ برے حالات توں نکلن واسطے برے حالات نال لڑنا پیندا ہے۔ برے حالات صرف دعاواں نال نہیں ٹلدے، برے حالات تسلیاں دین نال وی نہیں ٹلدے، برے حالات کسے نال شیئر کرن نال وی نہیں ٹلدے۔ تے برے حالات دے وچ تسی اگر ہتھ تے ہتھ بنھ کے بیٹھے رہے تے اوہ برے حالات کدی نہیں جان لگے۔ کوئی معجزہ یا کوئی ایسا فقیر یا صوفی یا ایسا اللہ دا بندہ جیہدے نال تہاڈا ٹاکرا ہووے تے اوہ دعا کرے تے تہاڈے حالات بدل جان، ایہہ ہو سکدا ہے۔ لیکن پہلی کوشش تسی آپ کرنی ہے۔ تے اج کل دے دور دے وچ کوئی بھائی بھائی نوں آسرا نہیں دیندا، سہارا نہیں دیندا، کوئی رشتہ دار رشتہ دار نوں سہارا نہیں دیندا، کوئی آسرا نہیں دیندا، نہ مالی طور تے، تے نہ ہی کوئی دو مٹھے بول بول کے، اینا ٹائم ہی نہیں بچیا کسے کول۔ تے اس لئی ساڈے معاشرے دے وچ چوری، ڈکیتی، جھوٹھ، راہزنی، فراڈ تے ایہہ ساریاں چیزاں جیہڑیاں نیں، ایہناں دا ریشو بڑھدا جا رہیا ہے۔ لوک شارٹ کٹ لے رہے نیں، لوک خودکشیاں ول مائل نیں، لوک جرائم دی طرف راغب ہو رہے نیں، بے روزگاری عام ہے، جابز نہیں ہیگیاں۔ اسی ڈگریاں تے بچیاں نوں لے کے دے دتیاں، لیکن اوہناں نوں کوئی سکل نہیں سکھائی۔ برائے مہربانی کوئی سکل، کوئی ہنر سکھو۔ ہنر سکھ کے اس چیز نوں اپنے بچیاں دے نال مل کے، اپنے گھر والیاں نال، اپنی فیملی نال، بھین بھراواں نال مل کے اک لائحہ عمل طے کرو۔ ہر بچہ کنٹریبیوشن کرے، کچھ نہ کچھ ارننگ ہر مہینے لے کے آوے۔ ایہدے وچ سب توں بہترین جیہڑا طریقہ کار ہے، اوہ on line earning. On line earning جیہڑی ہے، اوہ سٹارٹ کرو۔ اپنے بچیاں نوں اس کم تے لاؤ۔ گھر دے وچ بیبیاں، بھیناں، مائیاں پڑھیاں لکھیاں نیں، موبائل سارے یوز کر لیندے نیں۔ تے ایہدے وچ کوئی ایڈی راکٹ سائنس نہیں ہے۔ تسی انٹرنیٹ تے ہی سرچ کر کے اپنا سوشل میڈیا توں آن لائن ارننگ دے تسی ایسے بے شمار جیہڑے طریقہ کار نیں، اوہناں نوں اپنا سکدے جے۔ بجائے اس دے کہ تسی کتے جا کے کلاس لوو، 40-50 ہزار، لکھ روپیہ تہاڈے کولوں اوہ ٹھگ لیندے نیں، ٹھیک ہے، جیہڑے وڈے ٹھگ بیٹھے نیں، اوہناں توں بچو۔ ایہہ کوئی خدمت نہیں کر رہے عوام دی، ایہہ صرف اپنا جو ہے اک، اوہنوں کہندے نیں ڈیرا بنا کے بیٹھے نیں اوتھے، بس ایہناں نے لوکاں نوں لٹنا ہے، سادہ لوح تے معصوم لوکاں نوں۔ جنی دیر تک ہوپ the business چل رہیا ہے، جنی دیر تک ایہہ سکل the business چل رہیا ہے، ایہہ لوک بھکھے نہیں مر سکدے۔ کہندے نیں کہ لالچیاں دے شہر دے وچ ٹھگ بھکھے نہیں مردے۔ ایہناں دا وی اوہی حساب ہے کہ ایہہ کدی وی عوام دے فائدے واسطے کوئی وی چیز ایڈی سرگرمی نال پیش نہیں کرن گے۔ ایہہ ہمیشہ اپنا فائدہ پہلے دیکھدے نیں۔ اک ان سکلڈ بچہ ایہناں دے کول آندا ہے تے ایہہ اوہنوں ٹریپ کردے نیں، اوہنوں موٹیویٹ کردے نیں، اوہنوں سبز باغ دکھاندے نیں، توں اینے لکھاں کمائیں گا، کروڑاں کمائیں گا، میں اینے کر رہیا۔ لیکن اوہدا بیک گراؤنڈ کی ہے کہ اوہناں نے اوہ سکل پوری نہیں دسنی، ادھ پچدھی سکل دسن گے تے فیس اپنی پوری لین گے، اپنی ساریاں چیزاں جیہڑیاں نیں پوریاں لے لین گے تہاڈے کولوں۔ تے ایٹ the and سکھنا تسی آپ ہے، کرنا تسی آپ ہے۔ تے اوہدا بہترین طریقہ کار ایہہ ہے کہ تسی آن لائن ارننگ جیہڑی ہے اوہ سوشل میڈیا توں، گوگل توں، یوٹیوب توں اوہ لیکچرز جیہڑے نیں ڈاؤن لوڈ کرو تے اوہناں دے جو تہانوں آسان لگے، جیہڑی سکل آسان لگے، اس سکل دے اتے کم کرو۔ تے دوسرے نمبر تے اپنے آس پاس، ماہ رمضان المبارک دا مہینہ ہے تے اسی اس مہینے دی وساطت دے نال اپنی سحری تے افطاری، ایہدے وچ اسی لوکاں نوں یاد رکھیے، اوہناں نوں راشن لے کے دئیے، اوہناں نوں بہت ساریاں ایسیاں چیزاں جنہاں دے وچ کپڑے، جتی، کسے دے مکان دا کرایہ پینڈنگ ہو سکدا ہے۔ بہت سارے ایسے مسئلے مسائل، اسیں سوشل میڈیا تے ایسی پوسٹاں دیکھدے ہاں کہ جی مکان دا کرایہ نہ ہون دی وجہ نال، مالک مکان دے بار بار اصرار کرن دی وجہ دے نال، جیہڑا کرایہ دار سی اوہنے اپنے تے اپنی بیوی بچیاں دے جیہڑے گلے گھٹ دتے یا اوہناں نے خودکشی کر لئی۔ تے ایہہ عام ہو چکے نیں واقعات۔ تے ایہہ واقعات دی امید اگر کہ اسیں حکمراناں توں رکھاں گے کہ حکمران کوئی غریب دوست پالیسی بنان گے، تے اوہ حکمراناں تے ڈیپینڈ کردا ہے کہ اوہ اج بناندے نیں یا کل بناندے نیں۔ لیکن ایہہ زندگی سانوں اللہ تعالیٰ نے دتی ہے تے اس زندگی نوں اسیں جینا ہے۔ ایہدے وچ جتنا وی سال دی ساڈی زندگی ہے اللہ تعالیٰ نے دتی، اوہدے وچ جتنے دن آندے نیں اوہ ہر دن اسیں سٹرگل کرنی ہے، اوہ حکومت نے نہیں کرنی۔ حکومت دی پالیسی جیہڑی بندی اوہ سب واسطے اک جیہی ہوندی ہے، چاہے اوہ غریب پرور ہووے، چاہے اوہ غریب دشمن ہووے یا جیسی وی ہووے، لیکن سروائیو تسیں کرنا ہے۔ تے تسیں اپنے سروائیول دی جنگ جیہڑی ہے خود لڑنی ہے۔ ایہدے وچ کسے نے آ کے تہاڈے نال کمر نال کمر نہیں جوڑنی، بازو نال بازو نہیں جوڑنا۔ کسے نے آ کے پچھے ہو کے نہیں کھلونا کہ میں تیرا فلاں بچپن دا دوست ہاں، چل یار کوئی گل نہیں، تیرے حالات ماڑے نیں تے میں تینوں اینے پیسے دینا، جدوں تیرے کول ہوئے توں موڑ دئیں۔ ایسا نہیں ہوندا۔ ایہہ ہن دور چینج ہو گیا ہے۔ ہن رشتے داراں دی رشتے داری، دوستاں دی دوستی، ایہہ سب پیڈ ہو گئی ہے۔ اگر اوہناں نوں تہاڈے توں کوئی فائدہ ملن دی امید ہوئے گی، اوہ تہاڈا بوہا پٹ لین گے، بار بار آن گے، جتان گے کہ جی اسیں آ گئے آں، اسیں تہاڈے اینا کیئر کردے ساں، تہاڈا ساڈے نال ایہہ رشتہ سی، بچپن اس طرح گزریا۔ بڑے ایسے یعنی کہ جیہڑے گلاں تے قیافے تے چیزاں نیں اوہ بیان کرن گے۔ تے جتھوں تہاڈا فائدہ کوئی نہیں تہاڈے کول ملن دی امید، تہاڈا فون وی نہیں سنن گے، تہاڈے میسج دا جواب وی نہیں دین گے۔ ٹھیک ہے، واٹس ایپ تے دو بلیو ٹک آ جان گے، لیکن اوہدا ریپلائی نہیں آن لگا۔ تے اس لئی تسیں ایہہ امید نہ رکھو کہ اوہ مصیبت یا مشکل دے وچ تہانوں خود کانٹیکٹ کرن گے یا تہاڈے کانٹیکٹ تے اوہ تہانوں کوئی فیڈ بیک دین گے یا تہانوں کوئی ہیلپ آؤٹ کرن گے۔ نہیں، ایسا اج کل دے دور دے وچ ہن ممکن نہیں۔ ہن آ جاندے آں دوسری سائیڈ تے۔ اللہ تعالیٰ دے بہت سارے ایسے نیک بندے موجود نیں کہ جیہڑے اج کل دی مادہ پرستی دے دور دے وچ وی لوکاں دی بے تحاشا مدد کردے نیں فی سبیل اللہ۔ ایہہ اوہ لوک نیں جنہاں دے سر تے دنیا دا نظام چل رہیا ہے۔ کیوں کہ اللہ تعالیٰ ارشاد فرماندے نیں کہ جیہڑا لوکاں نوں، میرے مخلوق نوں کھانا کھلاندا ہے، اوہ مینوں سب توں زیادہ پسند ہے۔ جیہڑا میری مخلوق دا خیال رکھدا ہے، اوہ مینوں سب توں زیادہ پسند ہے۔ تے تسیں خود حساب لا لو گے کہ اللہ تعالیٰ نوں اپنی مخلوق دے نال کنا پیار ہے، تے جیہڑا اوہدی مخلوق دا خیال رکھدا ہے، اوہدی مخلوق دے نال پیار کردا ہے، اوہدی مخلوق چوں کسے وی مخلوق نوں بھکھے نوں کھانا کھلا دیندا ہے، اوہ کنا اجر ہے۔ اوہ اجر اللہ پاک دی ذات ہی جاندی ہے۔ اس لئی اسیں اللہ پاک دے دتے ہوئے چوں اگر کسے نوں اوہدے نال ہیلپ کر سکدے آں جا کے، تے ضرور کرنی چاہیدی ہے۔ ایہہ اوہ ونڈ ہے، ایہہ اوہ خرچ ہے کہ جیہڑا اسیں اگے لے کے جانا ہے۔ اوہ جیویں کسے سیانے دی اکھان ہے نا کہ جیہڑے دے گئے اوہ لے گئے۔ جیہڑے دے گئے، ایتھے اپنے ہتھیں جیہڑے دے گئے، اوہ اپنے نال اگے لے گئے۔ ایہی ونڈ ہے، ایہی سبق ہے کہ اج اپنے ہتھیں ایتھے دے کے ٹر جاؤ، اگے اپنے محل تے اجر عظیم جیہڑا تہاڈا اللہ پاک نے رکھیا ہویا ہے، اوہ جا کے اللہ تعالیٰ کولوں لے لیا جے۔ تسیں 2000 روپیہ وی اگر مہینے دا اپنی انکم دے وچوں، اپنی سیلری دے وچوں، اپنی کمائی دے وچوں تسیں ایہہ سمجھ کے ڈیڈیکیٹڈلی خرچ کر دیو کہ میں کسے بھکھے نوں کھانا کھلانا ہے یا میں کسے غریب the help کرنی ہے، تے یقین کرو تہاڈا اوہ 1000 یا 2000 روپے جیہڑا ہر مہینے دا کنٹریبیوشن ہے، اوہ ایتھے کسے دی مدد تاں کرے گا کرے گا، تہانوں آخرت دے وچ بہت زیادہ مددگار ثابت ہوئے گا۔ تے میری ایہہ درخواست ہے تمام بھین بھائیاں اگے کہ اپنی فیملی دی ضروریات نوں اج کل دے دور دے وچ تھوڑا جنا ہو سکدا ہے کم کر لو، ٹھیک ہے۔ کچھ ایسی لگژری سہولیات جیہڑیاں نیں، پرانے موبائل نال ہی کم چلا لو، نہ چینج کرو اجے، ٹھیک ہے۔ اپ گریڈیشن کوئی کرنی ہے، نہ کرو اجے، ٹھیک ہے۔ کوئی چیز تسیں خریدن the plan بنایا ہویا ہے، اوہنوں سال 2 سال لئی پوسٹ پون کر لو۔ کیوں؟ زندگی دا تے ایہہ برے وقت دا کوئی پتہ نہیں۔ اللہ پاک آزمائش دے وچ کس ٹائم کس نوں مبتلا کر دیوے، کجھ نہیں کہیا جا سکدا۔ تے اس لئی اج جیہڑے لوک آزمائش دے وچ نیں، اوہ اوہناں لوکاں ول دیکھ رہے نیں جیہڑے صاحب استطاعت نیں۔ تے میری تے ایہی ریکویسٹ ہوئے گی تمام دوستاں اگے کہ اپنی کمائی دے وچوں جتنا ہو سکدا اے، منیمم یا میکسیمم، اوہ ڈونیٹ کرو اور جا کے لوکاں دی خدمت دے وچ خرچ کرو۔ تہانوں دلی سکون وی ملے گا، تہانوں مٹھی نیند وی آئے گی، سفنے وی چنگے آن گے، تہاڈے چہرے دی جیہڑی رونق اے اوہ وی دوبالا ہو جائے گی۔ تہاڈے اندر اک سکون تے اطمینان دا موسم جیہڑا اے اوہ انج ہوئے گا کہ جیویں ہر وقت تہاڈے اندر بہار ہی بہار اے۔ تہانوں گرمی دے وچ وی گرمی نہیں لگے گی تے تہانوں سردی دے وچ سردی وی نہیں لگن لگی۔ تہانوں کتے ہنیرے چ ڈر وی نہیں لگن لگا، تہانوں قبرستان توں خوف وی نہیں آن لگا۔ تہانوں اینا کو کانفیڈنس اپنے آپ تے آ جائے گا ایہہ سٹیپ لے کے کہ تسی میری گل جیہڑی اے سن کے تسی اس چیز نوں آزما کے دیکھ لو۔ اس چیز نوں آزماؤ تے فیر تسی خود دیکھیا جے کہ تہاڈی پچھلی زندگی تے تہاڈی ایہہ جیہڑی لوکاں دی مدد کرنے والے سٹیپ توں بعد تہاڈی زندگی چ کتنا فرق آندا اے۔ تہاڈے گھر چ لڑائی جھگڑے نہیں ہون گے، چوری چکاری نہیں ہوئے گی، تہاڈے گھر دے وچ فساد نہیں ہوئے گا، تہاڈی اولاد نیک تے مؤدب ہو جائے گی۔ خود ویکھ لیا جے کہ تہاڈی اولاد دے وچ، تہاڈی بیوی دے وچ، تہاڈے بھین بھائیاں دے وچ کنا فرق آندا اے، جیہڑے تہاڈے انڈر نیں، جیہڑے تہاڈے گھر دے اندر چار دیواری چ تہاڈے انڈر رہ رہے نیں۔ ایہہ اللہ تعالیٰ دی اک کریمی دی صفت اے، رحیمی دی صفت اے اک، کہ تسی ہیلپ کسے دی کر رہے ہو، لیکن اوہ ٹریڈ اللہ تعالیٰ دے نال اے۔ تے اوہ ٹریڈ the reward تہانوں ایتھے وی دے رہیا، تہانوں وی دے رہیا، تہاڈے پورے کنبے نوں دے رہیا۔ ٹھیک اے، تے آخرت دے وچ تاں اوہدا اجر ہے ہی ہے۔ تے دوستو، چوائس تہاڈی اپنی اے، مرضی تہاڈی اپنی اے، کمائی تہاڈی اپنی اے۔ اسی صرف ایڈوائس کرنی سی، ایڈوائس کر چلے آں۔ مننا نہ مننا، اس ایڈوائس تے چلنا تہاڈا اپنا کم اے۔ امید اے کہ تسی پازیٹو لوگ او تے عمل کر کے اک دفعہ ضرور دیکھو گے۔ السلام علیکم۔